ناظرین، بات یہ ہے کہ کامیڈی ہم نے کر لی، تو تقریباً 20-22 سال ہو گئے کرتے، جب سے وہ بٹ اور بٹی مووی بنائی، اس کے بعد یہ سارے دوست آ گئے۔ تو آپ کو شاید دکھ ہو، یا بہت سے لوگ کہتے ہیں کہ بھئی آپ کے پروگرام کی وجہ سے ہم ہنستے ہیں، ہم غم بھول جاتے ہیں، ہم کھانا نہیں کھاتے جب تک، لیکن ٹی ٹائم آیا کرے گا۔ لیکن کامیڈی سے صحیح بات میں آپ کو بتاؤں نا، تو بہت ہمارا جو ہو گیا ہے کہ بار بار باہر جاتے ہیں تو لوگ وہی ہمیں سمجھتے ہیں کہ جی یہ جگتوں والے ہیں، یہ فلانا ہے۔ ایک زندگی ہے ہماری، ایک سلسلہ ہمارا یار، بال بچے دار آدمی ہے، وہ ایک بندہ ایویں تریا جاتا، اوئے جانی، اوئے فلانے، اچھی بات نہیں ہے۔ تو ہم نے سوچا ہے کہ آج سے ہم اپنا نیا فارمیٹ شروع کریں گے، اور نئے فارمیٹ کا جو ہمارے ساتھ میوزک بھی اس میں ہوگا، ہمارے صداقت بھائی بھی ہوں گے، ڈھولک والے بھائی بھی ہمارے ساتھ ہوں گے۔ تو نیا فارمیٹ جو ہے وہ یہ ہے کہ او، اورے او، اورے او، اورے او، اورے او۔ پیار نصیباں نال ملدا حضور اے، رب کولوں جس جانے منگنا ضرور اے۔ حال نہ جانے میرا دنیا ساری، او میری مت میرے دل دا سرور اے۔ تیرے پچھے مینوں ایہہ ساری حیاتی وی سوہنی لگدی۔ سوہنی لگدی او مینوں سوہنی لگدی، سوہنی لگدی او مینوں سوہنی لگدی۔ اوئے، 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 اوئے۔ قمیض تیری کالی تے سوہنے پھلواری۔ قمیض تیری کالی تے سوہنے پھلاں والی۔ بھاویں وسے توں ونے، تینوں لے کے جانا اے میانوالی۔ قمیض تیری، قمیض تیری کالی تے سوہنے پھلاں والی۔ اوئے۔ چلو۔ ڈھولا سانوں، او ماہیا سانوں پیار دیاں نشیاں تے لا کے۔ تے ہن ساڈا جانو نہیں او بندا، ہن ساڈا جانو نہیں او بن۔ او چنگے بھلے، او چنگے بھلے ہاسے ساڈی زندگی ونجا کے۔ او ساڈا جانو نہیں او بندا، تے ہن ساڈا جانو نہیں۔ اوئے او، اوئے او، اوئے او۔ او ماڑا ایتھے ماڑا سہی یار، او کجھ وی ہووے او ساڈا پیار۔ کیوں ڈھولے، کیوں ماہیا، گلہ کراں میں تاں لکھ واری۔ بسم اللہ کراں، او بسم اللہ کراں، او ماڑا ایتھے ماڑا سہی یار جو اے۔ اوئے او، اوئے او، اوئے اوئے اوئے۔ اے لوکو بیلی عشق دا مینوں کوئی نہیں پرواہ، ہن کر لے جو وی ہو سکدا، میں پھڑ لئی تیری بانہہ۔ توں میتھوں ملنا کوئی نہ، تیرا دکھڑا سننا کوئی نہ۔ او کڑیے میرے ہان دی اے، تیرے ورگا ملنا کوئی نہ۔ تیرے پچھے مینوں وے ساری حیاتی سوہنی لگدی، سوہنی لگدی او، سوہنی لگدی، سوہنی لگدی او مینوں سوہنی لگدی۔ واہ، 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 واہ۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید، ٹی ٹائم کے نئے سیٹ میں خوش آمدید، نئے لوگوں کے ساتھ خوش آمدید۔ واہ، واہ، واہ۔ I love you ناظرین، I love you, I love you. یہ سب آپ کی وجہ سے ہے۔ اور بات یہ ہے کہ ہمارے ساتھ یہ دیکھیں آج کیسے ماشاءاللہ صداقت بھائی بھی ہے نا، بلیئرڈ مل کے آ گئے۔ ہرے رنگ دا سوٹ پایا میرے ویر نے۔ ساڈے نال مٹھا پوریا، ساڈے نال ہیلو۔ میں کہیا ذرا مارکیٹ چ تھوڑی ذرا ہلا چلا کر لئیے بچے نوں لا کے، ذرا مارکیٹ چ گلاں، ذرا ایویں وچارے نوں کئیاں نوں موقع دے دئیے کہ ہاں ویکھیا۔ آہ لے پھڑ، آہ پھڑ، بڑا لے، لے، تھوڑے بچے خوش ہو جان گے۔ تروینیاں۔ ہاں، ترویلیاں۔ چونکیاں۔ چونکیاں ذرا ہو جان گیاں تھوڑیاں۔ ہاں۔ تسی وی اپنا تعارف کرا دیو اپنا۔ مینوں نہیں پچھانیا؟ تربوز ڈوگر۔ تربوز مطلب؟ او! نویں سیٹ تے بیٹھے آں، نواں شو شروع کر رہے میں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ دوانا۔ یہ بات۔ اچھا، اچھا، گڈ۔ لو جی ناظرین، اور ساڈے نال ساریاں دے ساڈے ناظرین۔ ہاں۔ آپ بھی اسی سیٹ پہ ہیں سر جی، اسی سیٹ پہ آپ بھی۔ مزہ آ رہا ہے؟ اک اک شے ناظرینیا میں لبھ کے سجائی اے۔ واہ، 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 بڑی محنت نال۔ یقین کرو، واہ، واہ۔ ہے نا، اسی صبح 11، 12 وجے دے لگے آں۔ اسی جس بندے کول سیٹ لوایا، اوہ سیٹ لا کے چلا گیا سی، سانوں پسند نہیں آیا وچوں وچوں کتوں کتوں۔ ہاں جی۔ کیونکہ جدوں کیمرے لگنے نیں نا، تے اودوں فیر صحیح پتہ لگدا۔ اسی فیر کنا کجھ بدل ادل کر کے، 4-5 گھنٹے لا کے، اسی فیر اک اک شے چنا۔ ہائے۔ ایہہ دیکھو طبلہ سر، تصویر، ایہہ ہتھ نال بنی تصویر سر۔ ہاں جی۔ ایہہ میں لاہوروں بنوائی سی ایہہ، اور کیسا سٹائل ہے نا۔ بہت اچھا۔ ایہہ ہتھ نال بنی استاد جی؟ ہاں جی۔ تے فیر کیوں نہیں صحیح بنی؟ پینٹنگ ہے یار، پینٹنگ ایسی ہوتی ہے۔ اچھا۔ کیا ہو گیا؟ ناظرین، آپ کی نذر آج کا شو ویسے ایسے ہی ہے، بس ذرا مطلب کوئی کنٹینٹ تو کوئی نہیں، بس ہلا گلا ایک ہمارا سیلیبریشن کر رہے ہیں ہم۔ نویں سیٹ دی۔ آپ کے لیے ایک سر، ایک میں نے اپنے ناظرین کے لیے گانا سنانا ہے، پلیز۔ جی، بسم اللہ۔ احسان میرے دل پہ تمہارا ہے دوستو، احسان میرے دل پہ تمہارا ہے دوستو، یہ دل تمہارے پیار کا مارا۔ احسان میرے دل پہ تمہارا ہے دوستو، یہ دل تمہارے پیار کا مارا ہے دوستو۔ یہ اسپیشلی آپ کے لیے ہے۔ بنتا ہے میرا کام تمہارے ہی کام سے، ہوتا ہے میرا نام تمہارے ہی نام سے۔ بنتا ہے میرا کام تمہارے ہی کام سے، ہوتا ہے میرا نام تمہارے ہی نام سے۔ تم جیسے مہرباں کا سہارا ہے دوستو، تم جیسے مہرباں کا سہارا ہے دوستو، یہ دل تمہارے پیار کا۔ پتہ نہیں کہاں سے آ گیا۔ میں معافی چاہتا ہوں اس یاروں نے میرے واسطے کیا کچھ نہیں کیا، 100 بار شکریہ رے، 100 بار شکریہ۔ یاروں نے میرے واسطے کیا کچھ نہیں کیا، 100 بار شکریہ رے، 100 بار شکریہ۔ بچپن تمہارے ساتھ گزارا ہے دوستو، بچپن تمہارے ساتھ گزارا ہے دوستو، یہ دل تمہارے پیار کا مارا۔ احسان میرے دل پہ تمہارا ہے دوستو، یہ دل تمہارے پیار کا مارا ہے دوستو۔ ارے واہ۔ یہ دل تمہارے پیار کا مارا ہے دوستو۔ آپ سب کو بہت بہت مبارک ہو۔ مجھے پتا ہے یہ وہ سیٹ نہیں ہے کہ جو بڑے چینلز پہ لگتا ہے یا بہت پیسے، ٹھیک ہے، لیکن ہمارے لیے ہم نے چینج کر لیا۔ میں نے کہا تھا میں آپ کو 5-6 دنوں میں سرپرائز دوں گا۔ یس۔ کیہڑا سرپرائز؟ استاد جی، اک چھوٹی سی اوئے آہ کداں دا لگا بڑک ماردا دانش۔ تسی دانش توں امید کر سکدے سی؟ کداں؟ خوشی نہیں، کداں، کداں؟ اچھا، بڑک وی سلجھیا والی اے بھئی، بابا، بابا۔ بڑک ماری اے تے اے لگا کسے نے میزائل چڑھا تا۔ ب ب ب ب ب۔ اوئے، بس۔ Thank you. لو جی، ایس نویں سیٹ دی پہلی گل جیہڑی کٹی جانی۔ کیا کہنے مٹھا۔ ہاں، یار، کوئی تو ہو، ہے نا جس کی بھی کوئی بات کاٹی ہے، ساری تو نہیں نا لگانی ہم نے۔ ہاں جی۔ صداقت بھائی، تسی سناؤ۔ ویری گڈ جی، ماشاءاللہ۔ کیسا لگ رہا؟ بہت اچھا، ماشاءاللہ۔ ٹھیک ہو رہا؟ سیٹ بھی بڑا اچھا ہے تے لوگ بھی بڑے پیارے ہیں۔ ارے سر۔ صداقت بھائی، ہم آپ کو خوش آمدید کہتے ہیں اپنے پروگرام میں۔ Welcome, welcome. آپ نے یہ کس فلیور کلر کا سوٹ پہنا ہے، یہ بتا دیں۔ سر، یہ نہیں، نہیں، پہلے ایداں نہ کر۔ سب توں پہلے صداقت بھا جی نوں پچھو کہ صداقت بھا جی، تسی کنے شوآں چ آؤنا تے اس توں بعد فیر ساڈا فون نہیں سننا۔ ایہہ پچھو۔ آہو۔ نہیں، نہیں، کنٹینیو چلاں گے انشاءاللہ۔ ہاں۔ اللہ خیر کرے گا۔ ایہہ منٹ مارگریٹا۔ اگر ایداں دے سوال نہ کیتے تاں۔ نہیں، نہیں۔ صداقت بھاجی، یقین کرو، تہاڈا کوئی نک نیم نہیں ہیگا بھاجی دا، کلا بھاجی کہہ لیا کریے۔ ٹھیک۔ لو جی بھاجی، گل ایہہ ہے کہ ایہہ جیہڑی آڈینس ہے نا، تسیں ایہہ شو چ آ گئے۔ جی، جی۔ تے اک دو دناں بعد تہانوں جیہڑا تہاڈے ارد گرد دے لوک، تہاڈے تعلق والے، تہاڈے پیار والے، اوہ تہانوں دسن گے کہ ایہناں نے تہاڈے نال کنا پیار کیتا اے۔ ہاں جی۔ ایداں دے ظالم لوک نیں، ایہہ پیار سنگی تے نونہہ رکھ کے کردے۔ ہاں جی۔ بالکل، ماشاءاللہ، سارے لوگ بڑے اچھے، ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ تے ناظرین، سر، ایک گزارش ہے، مٹھے کے بغیر سر کمپلیٹ نہیں ہے، پلیز کچھ سنا دیں۔ گانا، گانا۔ واہ، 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 واہ۔ استاد جی نے۔ اچھا جی، مٹھے دا اک وعدہ جے، ایہہ مزہ لینا گل دا۔ مٹھا ایز اے سنگر سانوں اینا کو اچھا اک وجہ توں لگدا، کیوں بھلا؟ بئی دنیا جہان دا ہٹ گانا گا لوے، کاپی رائٹ نہیں ہوندا۔ کیونکہ اوہ طرز ای ہور ہوندی آ، پتہ نہیں کی کی۔ اوہ یوٹیوب دا جیہڑا سسٹم اے نا، جیہڑا پھڑدا اے، اوہ پاگل ہو جاندا کہ یار گانا وی ایہہ آ، ایہہ لفظ وی اوہی آ بئی جیہڑے مطلب کہ سونو نگم والے آ، میرے قابو کیوں نہیں آ رہی کچھ اے؟ ایہہ کی کداں گاؤندا؟ بئی اللہ معافی، توبہ، یوٹیوب the history چ سوری ہے نہیں میوزک چ جیہڑا لا لیندا۔ تے اوہ کاپی رائٹ کی بھیجن؟ ہاں جی، کر لو تسیں کپ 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 کر رہے۔ اچھا، میں گل کر رہیا تے ہن وچوں گل تے میں کہہ رہیا تے اوہنے ہن کوئی کاپی توں گل کرنی سی تے کر لو۔ رہن دو سر جی، رہن دو۔ چل کر لے کاپی رائٹ۔ نہیں کرو کوئی۔ ارے شرما کیوں گئے؟ چل کر دے، نواں سیٹ آ، کر دے۔ اوئے، اوہ بند کر دے اوئے، ہے تے شرٹ پا کے آ۔ استاد جی، ایہہ تے دلیر مہندی دا گانا گاوے تے سکھوندر صاحب دی ایہنوں ریکویسٹ آئی اے۔ ایہناں استاد جی، اللہ جنتاں چ کر دیوے خان صاحب، نصرت فتح علی خان صاحب۔ کوئی اوہناں دے بارے چ کوئی گل نہ کریں۔ اوہناں واری کمپیوٹر بند ہویا تے میری واری تاں کمپیوٹر والا فال ای ہو گیا، پاگل ہو گیا کمپیوٹر پھردا رہیا۔ میں کی کہواں؟ ہاں، ہاں، ایہی میں کہہ رہیا، ایہی میں کہہ رہیا۔ کل the T time upload ہویا، استاد جی نوں وی کاپی رائٹ آیا، بھاجی نوں وی آیا۔ میں تن گانے گائے، الحمدللہ تنے ای اوہنے پورے لئے نیں۔ ایہہ جینوئن گل آ کہ کل دے شو چ صداقت بھاجی نے گانا سنایا، مان میرا احسان پورا۔ میں اک دو گانے سنائے، اوہناں نوں بڑی ایڈیٹنگ کیتی، ساریاں تے کاپی رائٹ اے۔ ایس نیش نے تن گانے مشہور سنائے، حرام آ کاپی رائٹ والے نوں پتہ لگا ہووے بئی ایہنوں وی اسیں کجھ بھیجنا۔ اوہناں دی سمجھ چ نہیں آؤندا، نہ سر نہ لے۔ استاد جی، ایہہ تے سنگر دے سامنے اوہدا گانا گاوے تے اوہ پچھن لگ پیندے، "ایہہ کیہدا سی؟" آہو۔ یوٹیوب دے مالک نے پچھیا، "مٹھا گاؤن ڈیا، لنگھا دے کوئی نہیں۔" ہاں۔ استاد جی، ایہنوں کاپی رائٹ نہیں، ایہنوں پرچہ ہوندا اے۔ ہاں، ایہنوں ڈائریکٹ تینوں بیٹا، تینوں کوڑے وجنے نیں۔ بھاجی، گانا میں اپنی مرضی دا گاؤنا، تسیں واجا اپنی مرضی دا وجاؤنا۔ ساڈے کھلے ای کم آ۔ کاہتوں؟ اوہناں نے ایتھوں جا کے وی کتے سر چ گاؤنا ہوندا۔ ہاں جی۔ وی ایتھوں جا کے تے اوہ مطلب اول فول ای ہوندے پھرن۔ آؤن ای نہ اگلے شو چ۔ نہیں، مٹھے نوں اپنی مرضی کرن دیو جی۔ ہاں جی۔ بھاجی، ایہہ تاں مڑ کے تسیں ایہدی مرضی، تسیں فیر تسیں جانو، تہاڈا کم جے۔ میرے تے نہیں تسیں گلہ کرنا۔ ہاں جی، مٹھا۔ بھاجی، تسیں میرے الاپ توں حساب لا لینا، کسبی ضرور آ۔ بھردا واں حامی۔ میں کہندا 200 واری بھرو۔ بھاجی، ایہہ اپنے ماں پیو دی گندی الاپ آ ایہہ۔ لو جی، نہیں، نہیں گائے۔ گندی الاپ۔ ہاں، گندی الاپ، نہ ذائقہ نہ سواد۔ لو جی۔ جی۔ اجازت ہے جی؟ ہاں جی، تباہی۔ لبھ لو، لبھ لو، لبھ لو۔ لے دے گئے۔ ٹھہر جا، وسا کے مارے گا۔ براوو۔ نی بڑا، نی بولیا، نی بڑا۔ ارے واہ۔ آتا جاتا کھاتا پیتا۔ اوئے، اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ سنا۔ سوری جی۔ یادداشت چلی گئی اے۔ اپنی اوہ بڑا سر لبھ رہے ہونے کہ آ تے کہہ رہے، ہاں، ہاں، اوکے، اوکے۔ اوکے، ہاں۔ بڑا خرچ۔ آ، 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 تے لگے تے اک، نی بڑا، نی بڑا، نی بڑا۔ واہ، واہ، واہ۔ 15 منٹ گاؤنا تسیں، مکے والے ملنگ بن کے جانا اے۔ مٹھڑا، مٹھڑا، مٹھڑا کہہ لے۔ مٹھا جی، دے دے گیڑا اک واری ہو جائے۔ اوئے۔ اجے سویرے دتا ایہنے مینوں گیڑا۔ دے لے۔ اوئے، اک منٹ۔ سیٹ چ ملی آ۔ اوہ اپر۔ ایہہ خوشخبری نہیں دتی تسیں۔ اوہ اپر بلب۔ اوئے، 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 بلب چ۔ مٹھا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ بھابی، اوہ پھڑ، پھڑ۔ نہیں۔ اوئے، ایہناں نے بچے۔ اوہنوں ایہہ چ ڈوب کے دیکھیا۔ پھڑ، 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 پھڑ لا۔ اوہ تھلے واڑدا۔ اوئے، نوری دسیا نہیں، شفٹنگ کر لئی آ۔ یار، ایہہ وی، ہاں جی۔ ایہناں دا وی حق اے یار۔ اوہ تے ہاں۔ صحیح ڈیلی ددھ پائی دا ماشاءاللہ۔ ہاں جی۔ لو جی، تسیں ددھ پاؤنا ایہناں نوں۔ میں وی اک وار وادھیاں کو جا رہیاں نیں۔ بھا جی، دل اے گیڑا تے آواں گے۔ ایہہ بلی مار دین لگا سی، اوہنوں سکا ددھ پائی جا رہے۔ اوہدا ساہ سکا اے وچاری۔ اوہدے گلڑ بن گئے اتھے۔ استاد جی، بلی سوئی تے لیکٹوجن 3 لے کے آیا۔ لیکٹوجن 3۔ میں بلی نوں سکا ددھ پایا تے ایتھے لا کے کہی، "پانی، پانی۔" ایہنے بلی نوں اینا ڈکایا، بلی کردی میاؤ۔ بلی سوئی تے وڈے دواخانے تے پھرن دے۔ میں کہیا، "کدھر؟" کہندا، "پنجیری دا سامان لینا۔" بلی نے بچے دتے تے مٹھا ایویں ای انگل تے شہد لا کے اوہناں دے آلے دوالے پھرن۔ گڑتی دین۔ بلی سوئی تے دائی لبھدا پھرے۔ میں کہیا، "ایہہ کاہدے واسطے؟" اچھا، جدوں سو پئی بلی، اودوں دائی کی کرنی سی؟ بعد چ کٹائی نپائی واسطے، استاد جی، بعد چ کٹائی نپائی واسطے۔ اوئے، نہیں بھائی، کہہ توں۔ ہنڈائی والیاں دے پاگل، گل سن لے۔ ایسا ایہہ شرٹ سدھار منڈی والے آئے۔ رزلٹ چیک کرو۔ ایہہ کتھوں؟ ایہہ سویرے سویرے 4 وجے لے کے آیا شرٹ؟ برانڈ دی شرٹ۔ ہیں؟ برانڈ دی شرٹ آ، کسے آرٹسٹ they پائی، دکھا دیو مینوں۔ کسے نے ایہہ پائی؟ اچھا، ایہہ کسے آرٹسٹ نے وی نہیں پائی حالے تک۔ آہ دیکھو تہاڈے سامنے۔ نہیں، میں کہیا حالے تک نہیں پائی کسے آرٹسٹ نے۔ ایہہ ہور گھنٹہ تھا جی، مکھیاں بہن لگ پینیاں۔ ایں لگدا ختم والی پرات توں کھچ کے لیا اپنا۔ تاں کہ رات نوں سزا تے چھڈ دو تے آیا کرو۔ یار، ایہہ وردی آ ساری، گڈی لال والیاں دا سٹاف اے۔ بھائی، ایہہ شرٹ پا کے ستا اے تاں آپاں تھلے برف دیاں پٹیاں لاؤن ڈئے آں کر کے۔ وی ٹھنڈا ہو کے وکھاواں گے۔ تاں جی، ایہنے شرٹ پا کے دو گلاس پانی دے پیتے، ایہنوں ہیضہ ہو گیا۔ ایہنے آہ شرٹ پائی۔ اوئے، ایہہ شرٹ پا کے اتوں پانی نہیں پی دا، تینوں پتا۔ ایہنے ایہہ شرٹ پائی تے استاد جی، ایہدا بھرا پچھے کالا لون لے کے ترے پھردے۔ ایہنے شرٹ پائی تے پچھے چھتا لگ گیا۔ استاد جی، ایہہ شرٹ لے کے آیا، ایہدی امی نے اتلے خانے چ رکھ دتی۔ آہ، ٹھیک۔ ایہہ شرٹ لین توں پہلے ایہدی کنتر لے کے آیا سی، فیر اوہناں نے لال دیکھ کے کہیا، "لے آ۔" آہو، پہلے ایہناں ٹوٹا لے کے آیا کرو۔ تے ایہدا چیک کرو لال۔ ایہہ شرٹ پا کے گلی چ نکلیا، اک بندہ کہندا، "توں ریڑھی کڈھ، توں شرٹ کڈھ لئی۔" اچھا، ایہو جیہے ماڑے بدقسمت ہوندے، شرٹ تے دوانا بنیا، اوہ وی پچھوں چٹا۔ نہیں نہیں استاد جی، دبئی شاپنگ مال توں 1400 ڈالر دی شرٹ، 200 ڈالر دی کیپ، نال آہ تہاڈے سامنے عینک۔ لو جی، ایمانداری والی گل اے استاد جی، ایہہ ساریاں شرٹاں تسیں لے کے دتیاں، ایہہ کتھوں لے کے؟ ہاں جی۔ جینوئن گل اے، میں قسم کھان نوں تیار آں، آہ سارے پیسے تسیں دتے آ، آہ کتھوں لے آئے؟ 1400 والی شرٹ آ تے منہ آنے دا نہیں گا۔ نویں سیٹ تے وی جھوٹ شروع ہو گیا جی۔ اوئے، ایہدا کی کرنا وا؟ ایہنوں پھڑاں؟ چپ کر کے، آمد ہو رہی اے۔ استاد جی چپ۔ او یار، ایہنے اینے سوہنے۔ بہت پیارے۔ جے ہتھ آ جان تے گل ہوئی۔ بیٹا، اوہ بلی آ۔ ہاں جی۔ توں کتا وا۔ ہاں، واپس آ جا۔ آ جا۔ آ جاؤ۔ سرہن، ادھر دی جا، پچھوں دی۔ ہیں؟ ادھروں پچھوں دی جا۔ اوئے، ادھروں بند پا بھائی، پچھوں دی جا، پچھوں دی۔ یار، آپ چشمہ لگائیں، ٹوپی پہنیں۔ اوکے، اوہ بندہ چلے نا۔ اوکے، اوہ میں استاد جی۔ بھا جی، تہاڈا کی نام آ؟ وسیم عباس۔ وسیم عباس۔ اچھا، کنی دیر توں ڈھولک وجا رہے ہو؟ کافی دیر ہو گئی۔ جدوں ایویں تاں میں 5-7 منٹ ہو گئے، تسیں وجا ہی نہیں تے۔ کہندے تسیں گا ہی نہیں رہے، میں تاں وجا ہی نہیں رہیا۔ ایہہ اصل چ استاد جی، میں نا ایس سمر دے وچ جا رہیا واں تھائی لینڈ بیچ تے۔ اوہدے واسطے۔ کھائی لین جان ڈیا، مینوں پتا لے۔ او توں اپنی تھائی لینڈ تے گھر گلاں سدھا کہہ، توں چولے جیہے۔ ایہہ پہاڑی علاقے چلا۔ اوئے، توں وی کسے نائی لینڈ کو جا، خدا دا واسطے۔ اس توں بعد چیک کر۔ پتہ نہیں کہاں سے آ جاتے ہیں۔ ہاں۔ استاد جی، ایہدی شرٹ تے ٹوپی لکھیا، پورے محلے دیاں بلیاں ڈردیاں۔ آہو۔ اچھا جی ناظرین، گل ایہہ ہے کہ ساڈا ماشاءاللہ اسیں سیٹ چینج کر لیا۔ ہاں جی۔ تے تہانوں ہن ایہہ وی نہیں سمجھ آؤنی اسیں سیٹ لایا کتھے۔ کیسا؟ ہائے۔ سسپینس۔ کسے نوں وی نہیں۔ تہانوں ایہہ نہیں سمجھ آؤنی۔ بچو، اسیں ایہہ سیٹ آفس دی کیہڑی جگہ تے لایا؟ چلو سانوں دسو۔ کوئی چیز تاں نہیں نا کتوں نظر آ رہی؟ نہیں، نہیں۔ ہاں، بس تسیں دسنا اسیں کیہڑی جگہ تے سیٹ لایا۔ ٹھیک ہے جی؟ نہیں، نہیں، پچھ ہن۔ ہاں، تے صداقت بھا جی۔ جی۔ صداقت بھا جی دا نک نیم کی رکھیے؟ بھا جی، صداقت بھائی دا نام کنا پیارا۔ بہت پیارا نام آ، لیکن اسیں کہندے ساڈا، اسیں جداں ایزی جیہا ہووے۔ ایزی جیہا نام ہووے۔ بھا جی، کوئی سمپل، ساقی، ساقی صاحب۔ نہیں، نہیں۔ ساقی صاحب۔ ساقی، سدھو بوٹی بھائی۔ ورتاؤنی ایتھے اوہناں۔ لے سدھو۔ صداقت سدھو بھائی۔ نہیں۔ پیار محبت والا، عزت ریسپیکٹ والا۔ اوہ فیر والد ہی کہہ لیا کر سدھا۔ اوہ تے ہے۔ نہیں، نہیں، اوہ تے ہے، والد صاحب ورگے ہی نا، بچے ورگے نیں، تیرے نالوں وڈے اوہناں دے بچے نیں۔ بالکل، بے شک۔ ٹھیک ہے، تے والد صاحب، اچھا، ہاں۔ بلو کہہ دیندے ایہناں نوں پیار نال۔ واہ۔ بھا جی۔ صداقت دا پٹھا نیم بلو کداں بندا؟ استاد جی، سیڈی بھائی۔ نہیں، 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 ایہناں the personality نہیں۔ ایہدا نام پا دے سمپل مین۔ نہیں، نہیں۔ سادگی پسند۔ سدا۔ سدا بھائی، سدا بھائی۔ سدا بھائی۔ نہیں، صدا بھائی نہیں جی۔ فیر پچھے کاتی بخش دا وی لا۔ نہیں، نہیں، ایہناں دا ناں رکھیے جیہڑا سوشل میڈیا دا ناں ہوندا۔ CT۔ جداں آرٹسٹ رکھدے نیں نا، مطلب اک نام ویسے ہوندا، اک تہاڈا سوشل میڈیا تے نام مشہور ہویا ہوندا۔ سمپل، SB، صداقت بھاجی۔ صداقت بھائی۔ صداقت بھائی جی۔ چلو جی، تسیں دسنا بھائی صداقت بھاجی دا ریزنیبل، خوبصورت، رسپیکٹ والا نام کیہڑا رکھیے چھوٹا جیہا؟ کہ اک نام، میرے منہوں صداقت بھاجی نا مینوں بار بار، بار بار کہنا نا، اوہ اک نام، مطلب اک رعب والا نام۔ میں کہنا چھوٹا جیہا ہووے اینج کر کے، بھاجی۔ میں کلا بھاجی کہہ لیا کرنا، لیکن بار بار۔ استاد جی، صدی بھائی کہہ لیا کرنا۔ صدی؟ صدی، صداقت صدی۔ وہ صدی کا نام۔ واقعی ویسے بھی یہ ایک یار، اوہ کل نوں اسیں یوٹیوب تے لکھنا ہووے کتے کہ صدی بھائی نے گانا گا کے یہ کرتا، صدی بھائی لکھیا کرن۔ بھاجی، فی الحال تسیں سال 1.5 سال ایسے نام نال کڈھو، جداں ہی نام لبھدا فیر کر۔ چلو ایداں کر لو۔ کجھ سوچدے آں۔ اسیں دھپاں لگنیاں، نام بڑے نویں نکلنے، فیر لے لاں گے کوئی۔ بھائی جان کہہ دے۔ اوہدا توں ڈریسنگ تے چیک کر لا۔ پھڑیا نہیں جا رہیا، ناظرینیا۔ واہ، واہ، واہ۔ استاد جی، آپ نے سیٹ شاندار بنایا تو ہمیں بھی تھوڑی سی۔ ہاں، تھلے کر باہواں۔ ایہہ وی اوہناں نے لے کے دتی شرٹ۔ جی، اوہناں دی۔ یار، سارا کچھ سارا کچھ۔ ایہہ سارا کچھ بادشاہواں دا ہی اے۔ اسیں سارا کچھ لا لیا سی ناظرین، آہ دو ساڈے بچ گئے آ۔ ایہہ مینوں سمجھ نہیں آؤندی، ایہہ کدی اوتھے لا دیندا، کدی اوتھے لا دیندا۔ ایہنوں کتے لا لا بیٹا، ایہنوں کناں تے پا لا توں۔ آہو۔ اللہ خیر کرے تیری۔ دو منہ ہو جانے نیں بھاجی۔ بھاجی، ایہہ شرٹ پا کے باہر نکلیا، اک بندے نے کانٹا چمچی کھوب تی اے۔ یار، ہے نا؟ کہندا شرٹ لے کے آ تے اوہدی امی نوں اتلے کارے چڑھا۔ آہ، ایہہ وی گل صحیح اے۔ کہندا ساڈے گھر ایلین آ، میں گیا تے نانے دے سر تے لالٹین بنھی ایہنے۔ اچھا، ایلین۔ یار، اسیں پاگل آں۔ کہندا، آہ میں تیری ایہہ وی گل کسے نے کر دینی۔ کہندا ساڈے گھر ایلین آ، میں گیا تے سر تے لالٹین بنھ کے پھر رہیا۔ تے دوروں اینج لگدا ایلین آ۔ ناظرین، اک گل میں تہانوں، میں کہندا کلیئر کر لواں گلاں ساریاں۔ صداقت بھاجی، نال ڈھولک والے بھاجی ساڈے، میرا ایہہ خیال سی کہ ہفتہ اور اتوار جی، جی، بالکل۔ اسیں بھاجی نوں بٹھایا کریے، ایہناں کول گانے گونے سنیا کریے، ہفتہ اور اتوار۔ مطلب ایہہ نہیں کہ 60 منٹ ہی گانے، یعنی لائک اسیں تن پورشن کر لینے آں، 15 15، 16 16 منٹ دے۔ پہلے دو پورشن اسیں کر لاں گے، تیسرے پورشن چ اسیں بھاجی نوں بٹھا لیا کراں گے۔ ہاں جی۔ ٹھیک اے نا؟ تے تسیں کی کہندے او؟ اگر تسیں کہندے او کہ نہیں جی، ہر شو دے اینڈ تے اسیں اک گانا سننا۔ جی۔ اینڈ تے، تے فیر وی سانوں دس دیو۔ اگر ہفتہ اتوار، ویسے جیہڑا دن دیہاڑ ہوندا، عید شب برات آ گئی، اوہدے تے اسیں کریا ہی کراں گے، لیکن روٹین چ کہ ہفتہ اتوار بھاجی کول سن لیا، کدی نونی کول سن لیا، تے کدی مٹھے کول۔ ہیں؟ مٹھے کول۔ مٹھا تے ایہناں توں بغیر وی، مٹھے نوں گانا سناؤن واسطے کسے دی محتاجگی نہیں۔ کیوں؟ ایہہ کرم ہوندا وا۔ مٹھا بند کراؤن دا گلوکار آ۔ ہاں، تے ایہہ وی تسیں دس دینا، ٹھیک آ۔ دوسرا تسیں دسنا تہانوں کیسا لگا سسٹم، ایہہ وی تسیں دسنا۔ یعنی ایہدے بارے تسیں اپنا اوہ جیہڑا نا اک رائے، اوہدا اظہار کرنا۔ استاد جی، میں دساں؟ جی۔ بہت پیارا لگیا، تاڑیاں مارو۔ اوہ مرے توں، اوہ تے لگا ہی آ۔ تیری جنی محنت ہوئی، تینوں اچھا ہی لگنا اے۔ ہاں۔ لیکن استاد جی، نویں سیٹ تے وی نونی بادشاہ جتھا اوداں دا ہی اے۔ کہ تسیں کوئی چینجنگ نہیں آ، اوہ ویکھو، اوہ لو۔ آہ لو۔ ایہہ لو۔ نہیں، نہیں، اسیں ایہدے تے کچھ کراں، اوہ ہی نہیں کرنا، اسیں ایتھے کوئی چھوٹی موٹی گیم شو شروع کراں گے۔ ساڈے کول جگہ ہیگی، اسیں ایتھے کچھ ہور کر لیا کراں گے۔ مطلب کوئی گیم کھیڈ لئی، کسے دے نال کوئی شغل میلہ، کوئی چکر چلا لیا، کوئی گیم شروع کر لئی، ہاں جی۔ کھیڈ رکھ لئی وچ کوئی۔ Ludo type. بھاجی، اوہی گل۔ چلو ٹھیک، ایہہ وی ٹھیک اے، چلو۔ استاد جی، بی پی لو ہو رہیا، اک پھاڑی پھڑی۔ استاد جی، اک دن اپنے گھر اپنے وڈے بھرا اچھا، میں اک ٹاڑی نہ پھڑاواں، اک پھاڑی۔ ٹاڑی نہیں۔ اک پھاڑی پھڑائی۔ اور پھاڑی ٹاڑی اکٹھے ہوئے پئے۔ تھلے ٹاڑی، اتے پھاڑی۔ استاد جی، اج پچھاں، پچھاں، پچھاں نچدی پھر۔ استاد جی، اپنے وڈے بھرا نوں کٹی جاوے، کہندا، "ایتھوں ٹکری کیہنے کٹی؟" چلو کوئی گل نہیں۔ دوجی۔ بوندل گئے نیں، بوندل گئے نیں، کوئی گل نہیں۔ جیتو پاکستان چ گیا اے۔ ایہہ؟ ایہہ؟ اچھا۔ اچھا۔ جیتو پاکستان چ گیا، موٹر سائیکل ملیا، انج کر کے پچھے بھائی نوں بٹھا کے جمپ چکاتا۔ اوہ پچھے ڈگ کے آ ہو گیا۔ اوتھے اندر ہی، جدوں کہندے چلے آپ چلا کے دیکھ لے۔ ایہہ فیر گیا سی جیتو پاکستان چ، موٹر سائیکل جتیا تے اوتھے ہی رننگ پوری کر رہیا۔ 500 کلومیٹر۔ ایہہ وی گیا جیتو پاکستان چ، پبلک چ بہہ کے واجاں دے رہیا، "او فادے! او فادے!" بہت مستفاد ہوندے نیں یار۔ تہانوں آواز آ رہی اے؟ آ رہی آواز تہانوں؟ ایہہ؟ میرا خیال آ اسیں ایہناں نوں نا پچھے ڈک کے آلے دوالے سیٹ لا تا۔ نہیں، نہیں، استاد جی، نہیں، ایہہ ایدھر نکر چ بچے دتے نیں، پر ایدھروں باہر آؤندے پھردے تردے انجوائے کردے آ۔ بھائی جی۔ یار، لیا یار سنین ایہناں نوں، اودھروں دی پچھوں دی جا کے۔ بیسیکلی اک دوجے نوں گڈ نائٹ کہہ بیٹھے سی، اسیں ایدھر شور پاؤن آئے۔ اچھا، اوہ سانوں بیسیکلی ایہہ کہہ رہے کہ بئی تسیں ساڈے آرام the time آ۔ سانوں ڈسٹرب کر رہے او۔ ہاں۔ ایہہ نہیں، ہن تاں نہیں آندی آواز۔ اوہ اسیں چپ کردے، جدوں اسیں بولدے اودوں وی بولن لگ پئے۔ اوہ وی شو چ نیں۔ اوہناں نوں وی کوئی اوہ اپنے طور تے اوہ وی پورے تیار ہو کے بیٹھے نیں۔ آرٹسٹ بنے نیں بلی ہونی۔ اوہ وی شرٹ ویکھن آئے۔ ہاں۔ ایہہ ہن اوہ بولے نہیں، اوہناں نے جیتو پاکستان تے گلاں کیتیاں وا۔ ہاں۔ آہ ویکھیا۔ اوہناں نے دوسرا کیتیاں سی۔ آہ جیتو پاکستان چوں ایہنے موٹر سائیکل جت لئی، اوہنے مگر بہا کے جھوٹا جیہا دتا تے کہندا، "توری رکھ ہن فیر مٹھیائی پھڑ ای لیائیے۔" باہر لے گئے۔ جیتو پاکستان چ استاد جی موٹر سائیکل جت کے تے فہد مصطفیٰ نوں 10,000 گھاٹے چ ویچن ڈیا۔ کہندا، "پھڑا لے چل، اوتھے دے کے آ۔" اچھا، شرٹ پا کے چار دوستاں چ بیٹھا تے 15 کو منٹ بعد نا کلی پیلی رہ گئی، سارا کھا گئے اوہ۔ استاد جی۔ ہاں جی۔ ایہناں نے مینوں گھیر لیا اج۔ اوئے ہوئے۔ کنے جنے آ؟ ایہہ استاد جی تن چار بلیاں وا تے اوہ پراں نوں وڑ گئیاں۔ نبڑ آپ ای بیٹے۔ اوئے ایتھے کھلو کے واؤ واؤ کر۔ ہاں، ہاں، کر، اچی اچی۔ ہاں، اوہ سانوں نہیں کرنا۔ او بھائی۔ سچی مچی دا تاں نہیں آ گیا؟ دیکھیں کتے تیرے دو پیس نہ کر دے۔ او بھائی، ایہہ وی طریقہ وا اک۔ نہیں استاد جی، ایداں ڈراؤنا نہیں چاہیدا، اوہناں دا آرام the time آ، فیر اوہی گلاں کرن ڈئے۔ اج کاپی رائٹ آ جانا، نہ بھونک۔ سیٹ دے پچھے گوجرے نکل جا۔ یار، اوہ کہندا کسے نے ڈاگ والا چینل بنایا نا تے اوہدا کاپی رائٹ آ جانا۔ اوہنوں قیصر احمد صاحب نے بھیج دینا۔ آہو۔ استاد جی، جیتو پاکستان چ گیا وا۔ اچھا۔ اوتھے بیٹھا، اک دوست نے کال کیتی، "کتھے آ؟" کہندا، "آہ فہد مصطفیٰ دی کارپوریشن تے آ۔" فہد مصطفیٰ دی فیکٹری ہے اوئے۔ استاد جی، کار جت لئی جیتو پاکستان چ تے ماڑی جیہی ٹرائی لین لگے، اگے آڈینس تے چڑھا تی۔ نہیں، گیا جیتو پاکستان چ، اوہنے کہیا، "تیری واشنگ مشین نکل"، جت گیا تے اوتھے ای جوڑے دھون ڈیا۔ اوہ وی کہندا نا، "کون سا ڈبہ کھولوں؟" تے اوہنوں کہندا جی، "اوہ پرے مٹھیائی والا کھولو کافی۔" استاد جی، تائے دا پتہ کرن گیا تے فروٹ نیل جا رہیا، شاپر چ شرٹ لے کے۔ آہو۔ ایڈا جھولی شرٹ وچھا کے بچے نوں، "کڑیو، بولو جی، بڑی۔" یار، آہ شرٹ پا کے باہر نکلیا، منڈے نہان لئی نہر تے لے گئے کہ ایہدے نال کھیلاں گے۔ آہو، شرٹ وچ سٹ کے اتے بڑے۔ اچھا بھئی، تسیں چپ کرنا، ویکھیں ایہناں نے چپ کرنا، چپ کرو۔ ایہہ گیس کر کی کہہ رہی اے، کی کہہ رہی؟ کہندی، "ایہدی شرٹ لہواؤ۔" ایہنوں بھکھ لگی ایہناں نوں؟ نہیں استاد جی، بھکھ نہیں، ہوندا تماشا، اک دوجے نوں گڈ نائٹ کہہ بیٹھے سی، اوہ غنودگی چ نیں اوہ۔ ایہہ ٹی ٹائم بند ہونا تے اوہ اوکے ہونا، پاسا لا کے ہونا۔ ہاں، تے اداسیاں چ وی میاؤ، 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 میاؤ۔ استاد جی، اوہ تے سوہنی پوچھ اے اپنے آلے دوالے کر کے ویکھ بول رہی اے۔ ہاں۔ دو تن جنے، اوہ امی وی اوہناں دی؟ نہیں، امی نہیں اے، تنے گھر۔ اوہو، فیر امی کتے اوہناں دی وچاریاں دی نکل گئی اے باہر۔ اوہو۔ نہیں، نہیں، باہر کتے نکل گئی اے۔ استاد جی، چلو چھڈو، جیتو پاکستان چ گیا، نال دادے نوں لے گیا۔ فہد مصطفیٰ کہندا، 50 تولے لینا، دادا پچھوں کہندا، "لے لے، لے لے۔" ایہدے کزن دا ایہنوں فون آیا، کہندا، "یار، تایا مر گیا، سویرے شرٹ دئیں کولوں تے۔" آہو۔ کہندا، "میرے ولوں۔" اچھا یار، میں ایہناں نوں کہیا، "جاؤ شرٹاں لے آؤ تسیں۔" اب ایہہ سوچ ہوندی اے استاد جی، فیشن، بھاویں لنڈے دی ریڑھی چوں شرٹ لبھو نا تسیں، لیکن استاد جی، ایہہ اکھ ہوندی اے کہ کیہڑی شرٹ پا کے انج لگے گا کہ بئی واقعی شرٹ پائی۔ ہاں جی۔ نویں شرٹ لے کے تے دیوانہ بنیا اتے لے آیا، اور ایسا ماڑا آدمی آ کہ شرٹ دے وچ وی سستا پھل لبھے، بئی توں کوئی سٹرابیری والی لے آ۔ اناناس والی لے آ۔ اوئے آہو، اوہ شرٹ تے بنیا توں اناناس والی لے آ۔ اوتھے وی پھٹے مونہہ دوانے والی پا کے آ گئے۔ ہاں جی، آ گئے سی۔ ایہہ وی ٹھیک آ، صحیح اے وی۔ تھوڑی آپ ان کا بھائی لوگ۔ ہاں، نہیں، نہیں، سارے ایدھر میں تے آہ حیران آں، ٹپوری ٹائپ بنیا تاں۔ واہ، واہ، واہ۔ مدراسی فلماں دا ہیرو لگن ڈیا۔ ڈریسنگ سینس جو ہے نا، وہ میں نیٹ سے دیکھتا ہوں، لوگ کیا فالو کر رہے ہیں، اس کے حساب سے میں کرتا ہوں۔ سس کول 3 گھنٹے بیٹھا رہیا، میں کی ہویا؟ کہندا، "ڈاکٹر نے دوانا دسیا۔" ایہدے کول بیٹھا۔ آہ بھائی دانش نال دیکھ کے دلاں دا ہونی کہن لگا، "اڑونگو پنگڑیاں، گم منگاڑو آئیاں۔ اے، اے، اے۔" اچھا، جداں ٹپوری ٹائپ۔ ہاں، واہ، واہ، واہ۔ ایہدا نا دادا فوت ہو گیا، ڈاکٹر نے جواب دتا، "رو نہیں ڈیا، رو دی پت مارن ڈے۔ توں پنڈ مرے، توں رو۔" مینوں کاہدا مزہ آ رہیا کہ بھائی ہونی پتھر ٹائپ۔ واہ، واہ۔ سمجھ نہیں آ رہی؟ آ رہی اے۔ ہاسا نہیں آ رہیا؟ گلاں بڑیاں ماڑیاں کر رہے۔ توں ہر واری بیاہ کرنا ایتھے۔ اج توں بعد بھائی جیہڑی ایہہ گل کہے گا اوہ لگے گی، جیہڑی ایہہ کہے گا نتھی اوہ کٹ دینی۔ ہنے توں ای۔ چلو بئی، چلو کرو گلاں۔ توں صرف مینوں ایہہ کہنا کہ اوکے انج کرنا یا توں انج کرنا۔ کداں بھلا؟ انج دا مطلب آ اوکے تے انج نہیں۔ نہیں، نتھی۔ ٹھیک آ؟ بولنا نہیں بھاویں صرف انگوٹھا۔ چلو بئی، ہاں جی۔ مبارک ہووے بئی آندا ای ایڈیٹر ہو گیا توں۔ چلو۔ چلو بئی، چلو۔ استاد جی، ایہہ خان صاحب نا، تے چنگا بھلا پاکستانی ٹیم چ سلیکٹ ہو گیا تے سکور لین لگا تے واپس مڑن لئی کہیا، نو نو نہیں کہیا، کہندا نتھی، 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 نتھی۔ ایہہ میں ای کر دینا۔ او یار، ایڈی وڈی سیگی۔ نہیں، نہیں، توں کر دے بئی۔ ہاں، انج کہ انج؟ نہیں، نہیں، انج کہ انج؟ انج۔ نتھی، چلو۔ پاکستان ٹیم چ سیگا، بیٹسمین آؤٹ کیتا، کہندا، بیٹا توں مٹی آ۔ کر دے یار، کر دے، کر دے۔ آ لے نتھی۔ اپنے پھپھڑ کولوں کٹ کھا لئی، کہندا تینوں میں کنی واری کہیا مینوں شوگر آ، میرے سامنے نا۔ اچھا، دوانے دا کر کے۔ ایہہ گڈ۔ ایہہ ویری گڈ۔ لو جی، ایہہ اک ہو گئی بھائی۔ اور شکر آ میرے ربا میری۔ نہیں، نہیں، ایہہ ٹھیک آ کہ بئی اوہنوں شوگر سی تے اوہدے لاگے شرٹ پا کے پھردے توں۔ ایہہ گل لاجک بندی۔ میں، ہاں۔ جگتاں دے لیمڈار بڑے آ۔ نہیں، نہیں بھائی، کی مسئلہ تہانوں؟ اوہ وی ہسے نا۔ ہاں، اوہ وی مزہ لوے یار۔ ایداں دا بندہ اودوں ہسدا جدوں تسی سر توں پونی گھمایا کرو۔ کیا کہنے؟ ہاں، ٹھیک۔ چلو، دو ہو گئیاں بھا جی۔ مرے اوہناں، ایہی تے لبھ رہے سی اوہ۔ توں گل کر کے تے سیاپا پا لیا۔ نہیں، نہیں، اچھی گل آ۔ ٹھیک آ نا؟ مزہ آ رہیا۔ ہن بولیا نا، ہن چہرے تے مسکراہٹ اے، اودوں تاں میں دیکھ رہیا ساں تیرا، قسمے تصویر ٹائپ منہ سی۔ استاد جی، اک بندے ول تریا جان ڈیا، اوہ سوآ پٹھا کر کے برف توڑن لگ گیا۔ یار، ایہہ میرے کول نہیں کم ہو رہیا استاد جی۔ نہیں استاد جی، کوئی مسئلہ نہیں ہے۔ نہیں یار، مینوں آوازاری ہو رہی اے۔ اوہ ویکھ نا، اوہ تکلیف چ نیں۔ آ ہسن کے ایہناں نے دیکھو۔ پھڑ، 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 پھڑ۔ ایدھر ای، ایدھر ای، ایدھر ای، ایدھر ای آ۔ اچھا، اچھا، تے میں نے پھڑی تے اوہنے پورا حملہ کیتا سی۔ اوہنے پھڑیا مینوں، آ دیکھ۔ آہو، 36 ٹانکے لگنے ہن نا۔ انج نہیں سی نا پھڑنا، لک توں نہیں پھڑی دا، مڑ جاندی، دھون توں پھڑنا سی۔ دھون توں پھڑنا سدھا، اوہ منہ توں۔ اوہ تے سپ نوں نہیں۔ بلی پھڑی نہیں کدی؟ نہیں استاد۔ بلی ہمیشہ دھون توں پھڑو تاکہ دھون نہ مڑے۔ ہاں۔ ہاں، توں پھڑ لے، اوہنے تینوں کہہ دینا۔ توں جدوں چھڈنا تے اوہنے تینوں کہہ کے جانا، جے میری دھون مڑدی ہوندی نا، تے تینوں میں دسدا پھر۔ اور استاد جی کہندے، سائنسدان کہندے، بلی دا صرف اگر فیس لنگھ گیا نا، تے پچھوں بھاویں ایڈی موٹی بلی اے، اوہ لنگھ گئی ساری۔ ایہہ چ ددھ پا کے دے کے آؤ۔ بھا جی، اک منٹ، اج مینوں اوہدی گل ذرا سمجھ لین دے۔ بھا جی، ایڈا منہ آ بلی دا۔ ہاں جی۔ تے پچھوں بھاویں ایڈی موٹی اے۔ ہاں جی۔ کداں لنگھ جاندی؟ اوہنوں کمفرٹیبل اینا۔ ایہہ سائنسدان کتھے کہیا سائنسداناں نے؟ اور کہیا وی پنجابی دے وچ تینوں۔ اوہ نہر توں لنگھن ڈئے سی، میں وی نہاؤن ڈیا سی۔ ایویں ای۔ ایہہ منڈی کوارٹر دے سائنسدان نیں۔ اچھا، توں کہہ بئی بلی منہ ایڈا کہنا پچھوں زیادہ ایڈی ہوئے گی، بئی منہ ایڈا وا پچھوں کہندا ایڈی وی ہووے بھاویں۔ اچھا، بلی کہ کیوی اے جیہڑا پچھوں ٹھنڈا؟ نولی آہستہ بولدا، ایہناں دا کھنڈا بولدا۔ او بھائی، صحیح کھڑکدار آواز آ۔ ایہدا اک بھرا کھنڈا وا، اوہنوں سارے محلے چ اوہدا ناں پیا، اوہ تن بلّاں والا کتھے؟ اک، دو، تن۔ اوہدا آپریشن نہیں کراؤنا، تیرا چیکاں فٹ کردیاں اج کل۔ اوہ توں سیٹیاں مرواؤندے پورے محلے والے۔ ایدھر تے چیک کر۔ بھا جی ہن کی اے؟ ایہہ تاں لگدا نونی دا جامہ گھر۔ پک پوڑا چیک کر رہے سن۔ ماشاءاللہ۔ استاد جی، ایہہ سوٹ لین جدوں گئے تاں دکاندار نوں کہیا، "اوہ زہر کلر دا لاہ ذرا۔" ہاں، میں مرنا۔ ایہدا مہر دا بھرا اک کھنڈا وا تے اوہدی صفت بیان کرن ڈیا، کہندا منہ بند کر کے ددھ پی جاندا وا۔ ایہہ ٹھیک اے۔ تینوں اوہدیاں گلاں پسند آ رہی اے۔ واقف آ تیرا؟ تدی۔ استاد جی، ایہدا بھرا اک کھنڈا کہندا منہ بند کر کے وی ددھ پی جاندا۔ استاد جی، ایہدا اک بھرا کھنڈا وا، منہ بند کر کے وی برش کر لیندا۔ نہیں، نہیں بھا جی، اوہدا بھرا کھنڈا وا تے اوہ سٹرا دے نال بوتل پیندا، نال انج وی کر لیندا۔ تے نال بوتل وی پی جا رہی۔ پورے ہونٹھ بند نیں تے ادھروں بوتل مکی جا رہی۔ ایہدا بھرا اے کھنڈا وا، انج بلھ جوڑ کے لمبا رکھدا۔ بیٹا، کوئی تھلے رکھی دی۔ اتے وی رکھدے استاد جی کئی۔ آہو، کئی ایتھے اتے وی رکھدے۔ ہاں۔ توں نسوار رکھدا؟ نہیں۔ تیرے محلے چ اک دکاندار، اوہنے تے رکھی اے۔ ہیں؟ تے توں نہیں رکھدا؟ نہیں۔ استاد جی، مہر دا اک بھرا کھنڈا وا تے اوہدے ایتھے سنگھار پھسایا اے۔ گئے سی اوہدے۔ وئی میں نونی دی شرٹ اچھی اے یار، نونی نوں راس آئی۔ آہو۔ مہر دا اک بھرا کھنڈا، سوں کے اٹھیا، اوہدے تے گند لگی۔ ہائے ہائے۔ اوئے، ایہنا سیٹ بند کرا دینا بھائی، سیٹ بند کرا دینا۔ او چپ رہ جا، جتھے نہیں بندی چپ رہ جا۔ پہلا ہی سیٹ سہی۔ توں کی چاہندا، پہلے شو the million ٹپاؤنا چاہندا؟ میں تاں اک بھرا کھڑنا وا تے اپنے وڈے بھرا نوں آکھاں، او کنے گلاں ہوئیاں، ساڈی وی گل۔ ایداں بولدے استاد جی۔ ایہہ گل ہوئی آ۔ نہیں، ایہدا گانا سنا۔ کھنڈا گانا گائے گا، کداں گائے گا؟ واہ، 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 واہ۔ ایہدا اک بھرا کھنڈا استاد جی، اوہ جدوں منہ چ برکی پاؤندا سی، اپر والے بُل دی آ تتلی اڈن ڈئی آ۔ آہ جتھے بندی اوتھے کر۔ آہو۔ ایہدا اک بھرا کھنڈا سی استاد جی، اوہ ایلا سی کسے ٹیوب چوں ٹوٹی کڈھ لئی۔ ایہدا اک بھرا کھنڈا سی، ایداں لگدا پنچر ہوئی گڈی۔ گڈی پنچر نہیں استاد جی، لاجیکل۔ استاد جی، چلو پھکیاں، ماڑیاں، چنگیاں، چپ تے نہیں نا بیٹھے۔ کوئی ماڑی گل کردا، میرے ول تے ایداں دیکھدا۔ استاد جی، مینوں اوہنے کہیا وی توں آہ والی شرٹ لے آ۔ اوئے شرٹ نوں چھڈ، بولن دی گل کر رہیا میں۔ استاد جی، یقین منو، تسیں جو گارنٹی ایہہ بندیاں کول پوا سکدا واں، اسیں چار چار لئیاں وا، ایہنے ضدی چھ لئیاں وا۔ برقم، وارثانِ۔ یار، چھ لے لئیاں ایہناں نے، تے سب توں بہتا ہن ایہنوں نہیں بولنا چاہیدا؟ استاد جی، اوہدے وچوں اک ایہنے لے لئی میرے۔ اچھا یار، توں اک جنا تے بول۔ ایہنے کی ہوندا، ایہناں نے کہی دا۔ انہوں نے، انہوں نے۔ اک اک شے چننا۔ ہائے ہائے۔ بیٹھے، پرابلم تے نہیں ہو رہی؟ نہیں۔ تہاڈیاں میں گدیاں بنوا رہیا، تہاڈیاں گدیاں بنن گیاں۔ اچھا جی۔ ہاں جی، اوہ گدیاں بنواواں گا تے اوہ فیر تہاڈے جیہڑا نا اوہ گٹے جیہڑے بہہ بہہ کے گھنٹہ پورا یا لتاں تھکن گیاں نہیں۔ سارا انتظام کراں گا میں۔ استاد جی، میں تے نہیں تھکدا جدوں جنی دیر۔ نہیں، نہیں، فیر وی یار ہوندا ہی اے۔ گدیاں رہن دو استاد جی، دو کو مالشیاں رکھ لو، انج شو کر کے ہٹ کے نال ہی ماڑا ماڑا پنی بازی ہے، موڈھے بازی۔ نہیں، گدیاں ہی ٹھیک۔ جیویں بابا اٹھ کے نہیں کہندا، "نہیں پت، تھانے چلو۔" شکایت ہی لانی۔ پت، گدیاں ہی ٹھیک نیں۔ اوہدے نال تسیں تھوڑا جیہا اچے وی ہو جاؤ گے، ذرا فریم چ وی اچھے آ جاؤ گے، ڈگے ڈگے لگ رہے نیں۔ ہن میں گدی تے بیٹھا، تسیں تھلے بیٹھے، بیلنس ہو جائے گا سارا سسٹم۔ ٹھیک ہے جی۔ میں راتیں استاد جی ڈاکٹر کولوں دوائی لئی، اوہنے مینوں کہیا خالی پیٹ کھانی۔ میں کہیا اچھا، دفتر جا کے۔ ایہہ بھلا کی ایہنے دسن دی کوشش کیتی کہ دفتر بھکھ آ، کہ خالی پیٹ رہنا اوتھے۔ سمجھ گئے استاد جی، توں کہندا سی نہیں پتا لگدا۔ اوئے بھائی بولدا نہیں، شرٹ تاں ہے بھائی، جیویں مسنگ دے کمنٹس آؤندے، مسنگ عمیر، مسنگ عمیر۔ حالانکہ بھاجی ایہہ 14-15 جنے بیٹھے، ایہناں نوں کل میں روپیہ 150 دتا، میں کہیا جاؤ جو دل کردا کھاؤ سارے۔ اوئے ہوئے۔ فیر وی 50 روپے۔ ایہہ فیر وی ویکھ لو، ایہہ اج گلاں کر رہے۔ نہیں، شکر ہے استاد جی۔ ہاں جی۔ صحیح گل ہے۔ نہیں استاد جی، میں ویسے شکر دے طور تے گل کیتی ہے، اوہدے تے شکر ہے، سب کجھ ٹھیک ہے۔ ویسے ہسان دی خاطر گل کیتی، تسیں تے چڑھائی کرتی ماڑے۔ میں اودوں روٹی کھا رہیا ساں یار، اک روٹی ودھ سی، میں تہانوں ساریاں نوں بلا کے نہیں کہیا کہ کھا لو وی۔ ہاں جی، ہاں جی۔ استاد جی، ایہہ شکر آ، 2 من دوانا سٹایا تے کو توں فیر۔ استاد جی، مہر دا بھرا ہے نا اک کھنڈا وا، تے اوہ برات نال گیا تے برات پریشان ہو گئی۔ اور جنہاں گھر کڑی والے گھر برات گئی، اوہ دیکھ کے ڈر گئے، کہندا، "راہ چ بچ کے آئے؟" ایہدا وی اک بھرا کھنڈا وا، اوہدا ایکسیڈنٹ ہو گیا۔ آ، میں گل کرن لگا۔ کیا کہنے بھائی، چپ، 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 چپ۔ ایہدا وی اک بھرا کھنڈا، کھوتا ریڑھی چلاؤندا سی، ایکسیڈنٹ ہو گیا۔ کیوں؟ اوہ انج نہیں سی ہوندا۔ اوہ رکیا ہی نہیں۔ یا کچھ۔ یار، ایہہ ٹھیک۔ میرے بارے وی دس۔ یار، توں کر انج۔ استاد جی، ایہدا وی بھرا اک کھنڈا، ساری زندگی آیا نہیں کہیا، "اوئے توں؟" ایہدا اک بھرا کھنڈا استاد جی، نائی اندروں دی انگل رکھ کے مچھاں سیٹ کردا۔ ایہدا اک بھرا کھنڈا، اوہ منہ چوں اگ کڈھن ڈیا تے اوہدے تھکن والی بجھی جا رہی۔ آہو۔ ایہدا وی اک بھرا کھنڈا استاد جی، اوہنے عید والے دن اپنا سوٹ خراب کر لیا۔ کیوں؟ پان کھا رہے سی۔ لیک ہوئی جاندا۔ ایہدا اک بھرا کھنڈا استاد جی، اوہدا کسے کول بل جوڑن دا علاج نہیں سی، ایہدے پہلے بٹن لایا، بل بند ہوندا سی۔ شٹر بند۔ ڈبل ٹیپ لوا تی ایہنے اوتھے۔ نہیں، نہیں، ایہہ کھنڈا سی، ایہہ تے گہری نیند چ وی ایہدا ماں پیو نوں ددھ پیا دیندا سی۔ ایہنوں پتا وی نہیں سی لگدا۔ اک پیپ رکھیا۔ ایہدا بھرا اک کھنڈ۔ اپر کپی پی کے رکھ کے نا اتے پا۔ بولا۔ جی، 1 منٹ معذرت، میں 1 منٹ اٹھ کے جانا، 1 منٹ واسطے۔ کتھے؟ 1 منٹ واسطے۔ چلو جاؤ۔ ایہنے موٹی جتی لبھ کے لیاؤنی، دیکھیو۔ ایہنے وگ لین جانی اپنی، دیکھ لئیں۔ اوئے وگ نہیں، چلو جو وی آ، جداں وی آ، بچے نے گلاں تاں کیتیاں نا۔ ہاں۔ ہیں؟ توں تاں ایہہ چپ بیٹھا، زبان گھر چھڈ آیا۔ ایہہ تاں بولی دا ہوندا۔ نہیں، نہیں، شروع ہویا سی ہن اینڈ تے۔ میں دیکھیا ای نہیں فیر کتھے۔ دو تن گل نہیں، نہیں۔ اوہ چینا سوہنی انٹری تے بلی کر گئیاں۔ ہاں۔ تیرے توں بہتے کمنٹ بلیاں دے ہونے۔ آہ، صحیح گل آ۔ نہیں، ایہہ واقعی صحیح گل آ، تیرے نالوں بہتا ٹائم اوہناں نے گھٹا تا ساڈا۔ بلیاں نے؟ آہو۔ نہیں، نہیں۔ بلیاں چھڈیاں ہوئیاں سی۔ بول نا، ونس مور دا کروڑ بولن ڈیا، ونس مور۔ اک منٹ ٹھہر جا کتے وی، ونس مور دا کروڑ ہے۔ ایہدا وی استاد جی اک بھرا کھنڈا سی، اوہ فیڈر پیندا، منہ ای نہیں کھولدا۔ ایتھوں ڈائریکٹ ہوندا۔ آہو، بند منہ چ فیڈر دے دو۔ استاد جی، ایہدا اک بھرا کالو دا وی کھنڈا وا، جو بولن لگدا پہلے ای اندروں دکھ جاندا کی کہن لگا۔ پہلے ای نظر آ جاندا۔ ہاں۔ ایہدا بھرا اک کھنڈا سی تے لوکی آ کے پچھن دے، "اوہ کتھے کھنڈا، کھنڈا کول کول؟" ایہدا بھرا ہے کھنڈا، منہ چ سرف پا کے تے بلبلے کڈھدا۔ پہلی، پہلی، پہلی۔ ہاں، ایہہ بڑا میچ آ۔ ایہہ فیر جدوں ایہدی گل لگدی نا، اودوں فیر سارے پاکستان دے مطلب چینلاں تے اوہ لوکی کردے۔ ایہہ ایڈا نیش آ۔ واہ واہ۔ استاد جی، معذرت۔ کھنڈا بنن دے۔ ایہدا بھرا آیا سی۔ اچھا، ایہہ لین گیا ساں۔ ایہہ بہتی لمی، تھوڑی گھٹ کر۔ ایداں سی ایہدا بھرا۔ استاد جی، ایداں سی ایہدا بھرا۔ چلو کوئی گل نہیں، چلو اسیں سویرے گھر جانا۔ چل ایہہ کر دے۔ چلو۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا، ایہہ اندروں تیلی لے۔ استاد جی، ایہدے بھرا اوسے نے چینل بنایا، گندا کھنڈا۔ گندا کھنڈا۔ ایہدا بھرا استاد جی اک کھنڈا سیگا۔ رات نوں جدوں سوں کے خراٹاں مارਦੇ نے، بولو تاں جاندے، شلوار نہیں اڈاؤنی، بب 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 بب۔ ایہدے وی تن۔ اچھا یار، مینوں تاں ایہدا مزہ آ رہیا کہ اودھر لافٹر آ، جیہڑا بہت ای ہسدا نا، اوہدے لنچ بھیجدا۔ ایہدے استاد جی، شو توں بعد کیہڑا بڑا اوکھا گھنٹہ کڈھیا بھائی۔ اچھا، توں کداں دیاں گلاں تے ہسدا سی، اوہ شروع کر لینے، کوئی ٹاپک دس۔ نہیں، نہیں، مزہ آ رہیا جی۔ کدوں نہیں آ رہیا؟ آ رہیا۔ بھا جی، تیرے توں بہتے تے ایموجی ہس رہے۔ میں قسم کھا جانا، تینوں نہیں آ رہیا۔ آ رہیا مزہ۔ آ رہیا؟ آ رہیا۔ اچھا، ویسے تیری عادت ایداں دی ہے؟ ہاں جی۔ اچھا، یعنی توں اوہ بابا با نہیں کردا؟ نہیں، نہیں۔ مطلب توں اندروں مزہ لیندا۔ Okay, okay. استاد جی، ایہناں نوں مزہ نہیں آ رہیا، صرف جسٹ پکا ہون واسطے کہہ رہے بہت مزہ آ رہیا۔ نہیں، نہیں، ایہناں نے پکا۔ استاد جی، ایہدا بھرا اک کھنڈا سی تے اوہدا نکاح نہ ہووے، مولوی کہوے قبول آ، اگوں کہوے اوں۔ اوہ کہوے قبول آ، کہوے اوں۔ اوہ کہوے ایہہ نہیں ہونا۔ اچھا، اودھر ای گڈ کری جا رہے آ۔ ایہہ کتے لگدا نونی نے باہر ای نا کتے۔ فون نونی دا گیا۔ آہو۔ ایہہ وی چار بھرا استاد جی تے چارے ای کھنڈے۔ اک بندہ آ کے تے آواز لان لگ گیا، "ہریاں باغاں دے پھل کھنڈے۔" آہو، اوکے۔ نہیں، ہن تے بلی وی چلی گئی بیٹا، جیہنے تیری جگہ پوری کرنی سی۔ ایہدا بھرا کھنڈا سی، اپنی معشوق نوں، "پارک میں آیو، پارک میں"، اوہ تارا کو چلی گئی۔ لے، لے۔ استاد جی، ایہنے شرٹ دھو کے آیا چھنڈی، پورے فرش تے بی بی۔ جی اوئے۔ ہاں، صحیح گل آ۔ نہیں، نہیں، ٹیکنیکل کی، واقعی کی۔ میں کہیا ایدھروں وی پاس ہو۔ دماغ خراب اے، ایویں دماغ خراب۔ تیری ٹافی مک جے، بول پا۔ اوئے بول پا، گرو کھان والے بند۔ تیاری انج ہیٹ لے کے، عینک لے کے آیا وی جیویں ایہنے پتہ نہیں، بس لوکاں نے کہنا یار، امان صاحب توں بعد کوئی بندہ دیکھیا تے نہیں۔ استاد جی، ایہدا بھرا جیہڑا کھنڈا سی، اوہنے نہر چ نک وڑ کے ڈبکی ماری، اوہدے فیر وی گوتے آ گئے۔ ایدھروں بند۔ بھائی، فائنل ساڈا پروگرام ختم ہو گیا، سانوں اک گیت سناؤ۔ ہاں، ہاں۔ بھائی، کیہڑا گانا؟ جی، گانا سنا رہیا، سہی او نی میرے دل دا جانی۔ ہائے، میڈم دا، میڈم دور جا۔ دل دا جانی، سہی او نی میرے دل دا جانی۔ دل دا جانی۔ ویکھو نی مکھ موڑ گیا جے۔ ہائے، ہائے، ہائے۔ نہیں، کی سی؟ دیکھو نی ہن مکر گیا جے۔ ویکھو نی ہن مکر گیا جے۔ لا کے یاری توڑ گیا۔ لا کے یاری توڑ گیا جے۔ دل دا جانی، سہی او نی میرے دل دا جانی۔ دل دا جانی، سہی او نی میرے دل دا جانی۔ واہ، واہ۔ دل دا جانی، سہی او نی میرے دل دا جانی۔ ہائے نی ہن مکر گیا جے، لا کے نیوں توڑ گیا جے، سہی او نی میرے دل دا جانی۔ ہائے نی میرے دل دا جانی۔ واہ، واہ، واہ۔ تریا۔ ہائے ہائے ہائے۔ اوہ جاندا جے تریا، کول جیہڑا بہندا سی، رونے دے کے ٹریا۔ واہ، واہ، واہ۔ ہسدا جیہڑا رہندا سی۔ جاندا جے ٹریا، کول جیہڑا سی، رونے دے کے ٹریا، ہسدا جیہڑا رہندا سی۔ واہ، واہ۔ ہائے نی ہن مکر گیا جے، لا کے نونہہ توڑ گیا جے، سہیو نی میرے دل دا جانی۔ ہائے نی میرے دل دا جانی، ہائے نی میرے دل دا جانی۔ پہلاں جاندی جے میں، اوئے پہلاں جاندی جے میں، کدی میں نونہہ لاؤندی نہ۔ نونہہ مطلب دل۔ ٹھیک ہے نا؟ اگے کی؟ سوہنیا دھوکھے بازا۔ سوہنیا دھوکھے بازا۔ اوئے دھوکھا تیرا کھاندی نہ۔ پہلاں جاندی جے میں، کدی وی نونہہ لاؤندی نہ۔ سوہنیا دھوکھے بازا، دھوکھا تیرا کھاندی نہ۔ ہائے نی ہن مکر گیا جے، لا کے نونہہ توڑ گیا جے۔ میرے دل دا جانی، ہائے نی میرے دل دا جانی۔ ویکھو نی ہن مکر گیا جے، لا کے نونہہ توڑ گیا جے۔ سہیو نی میرے اپنا بہت خیال رکھنا جی ناظرین۔ ہائے نی میرے دل دا جانی۔ انشاءاللہ کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ دا جانی۔ اور کمنٹس دے وچ لازمی دسنا کہ تہانوں سیٹ کیسا لگا، پروگرام کیسا لگا، صداقت بھا جی کیسے لگے، ساڈے سارے ویر کیسے لگے۔ لو you بہت بہت، اپنا خیال رکھنا، انشاءاللہ تعالیٰ خوش رہو۔ رب راکھا جی۔ جانی۔